تیری ہر تقسیم تے راضی ہاں، بے شک مینوں سرداج نہ کر۔ تیری ہر تقسیم تے راضی ہاں، بے شک مینوں سرداج نہ کر، بھاویں اپنے شاہی دربار دے وچ میری کوئی حسرت اندراج نہ کر۔ ہکو عرض اے، میریاں مرضاں نوں تنگیاں دے زیر علاج نہ کر۔ میں کاوش تیرا منگتا ہاں، میں دنیا دا محتاج نہ کر۔ بسم اللہ، مہربانی۔ میں تے کاوش تیرا منگتا ہاں، میں دنیا دا محتاج نہ کر۔ اور اک ہور اپلائیڈ فار شعر، اللہ سائیں دی، بسم اللہ، بزرگو مہربانی۔ اللہ سائیں دی قادر حکمت ہے، اوہدے ازل توں اوپرے ڈھنگ ہن۔ اللہ سائیں دی قادر حکمت ہے، اوہدے ازل توں اوپرے ڈھنگ ہن۔ کئی خوش ہن ناقص جھگیاں وچ، کئی شیش محل وچ تنگ ہن۔ اور اوہدی کاوش کل تقسیم مطابق ڈکھ سکھ انسان دے سنگ ہن۔ کدی وقت دا شاہ، کدی اٹھیاں بھا، تقدیر دے اپنے رنگ ہن۔ بسم اللہ، بسم اللہ، میری عقیدت ہو گئی۔ اک شعر پیش کر رہے ہاں عقیدتاً۔ سارے مسلمان بھرا بیٹھے ہاں، کوئی وچ منکر رسول نہیں۔ ساڈا نبی آخری نبی ہے، میرے اللہ دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے۔ ساڈے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مہر نذیر احمد نذیر صاحب جناب دی نذر شعر کر رہا۔ اپنے کمرے دے وچ تشریف فرما ہن۔ اک تالی چا کر لیو۔ مشاعرہ، عابد تمیمی صاحب فرمیندے ہوندے ہن کہ صرف وقت گزاری دا نام نہیں، محبوب دیاں زلفاں یا اوہدے ہوٹھاں دا نام نہیں ہوندا، ایہدے وچ بڑے سبق ہوندے ہن۔ بزرگ بیٹھے ہن، اج مشاعرہ بزرگاں نوں سناونا ہے۔ ساڈے نبی کمرے دے وچ تشریف فرما ہن، اللہ فرشتے نوں حکم دتا، ونج میرے محبوب دی روح قبض کر کے لے آ۔ تھوڑی جی بیس بھائی دے۔ میرے محبوب دی روح قبض کر کے لے آ۔ فرشتہ آیا، دستک دتی۔ آپ نے پچھیا، کون؟ فرشتے آکھیا، جی اللہ نے بھیجیا ہے، تہاڈی روح قبض کرن واسطے آیا۔ آپ نے آکھیا، اگے آ جا۔ کول بٹھایا۔ آپ نے فرمایا، جان حاضر ہے، لیکن ونج میرے اللہ کولوں پچھ آ، میرے بعد میری امت دا کے کریسیں؟ فرشتہ گیا، اللہ کول گیا، عرض کیتی کہ یا میرے اللہ، تیرے محبوب تاں ایہہ فرمیندے پین۔ اللہ نے آکھیا، جا میرے محبوب نوں آکھ، تیری امت نوں کھلی چھٹی ہے، میں جاناں، تیری امت جانے، اگر کوئی غلطی ہوئی وی سہی تاں میں بخش دیساں۔ ہن اس نبی دا دفاع کرنا ساڈے اتے فرض ہے کہ نہیں؟ ہتھ کھلا کرو نا، ہے نا؟ اک ہستی نوں خراج عقیدت پیش کر رہا، اک تالی آلیو، پشاور دی باؤنڈری تک داد وینی چاہیدی ہے۔ خان خالد خان پٹھان، پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کام کیتا ہے۔ منکر رسول نوں بھری عدالت وچ فیر مار کے آکھیا، میں ماریا۔ پٹھان واسطے تاڑی مارو۔ ڈھول پٹھانا۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی، اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا اے ہاں ٹھار۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی، اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا اے ہاں ٹھار دتئی۔ اور تیرا اے ستھ ہے قرض مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار۔ بسم اللہ، بسم اللہ سائیں، محبتاں حضور، مہربانی۔ اور میرا بھرا نصر بھرڑ صاحب، بھائی ثاقب بھرڑ صاحب، ہک شعر عقیدتاً۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے وچ کھلوتے ہن۔ مہر نذیر صاحب، اللہ تعالیٰ دی راہ دے وچ سارا کجھ دے کے وی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا رب میرے اتے راضی ہے کہ نہیں۔ کیڈی عظیم ہستی ہے، جنت دا سردار ہے، علی دا پتر ہے، زہرا دا لال ہے، وت وی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا رب میرے اتے راضی ہے کہ نہیں۔ بھائی رستم، آپ نے عرض کیتی، جیہڑے ترکے ہن، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑن۔ لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ سہرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑن۔ بسم اللہ۔ چاہنے والے تجھے چاہت کا انعام کہتے ہیں، باطل سے ڈرتے نہیں، سرعام کہتے ہیں۔ صحیح معنوں میں ہم ادب سے جھکتے ہیں کاوش، اور اے ابن علی تیری عظمت کو سلام کہتے ہیں۔ بسم اللہ۔ اک ہور عقیدتاً شعر۔ دو بندے بیٹھے نیں۔ مینوں اج مہر نذیر صاحب بڑے عرصے بعد جھلے نیں، میں سارا سبق سناونا وی انہاں نوں ہے۔ بسم اللہ سائیں۔ دو بندے بیٹھے نیں، ہک ان پڑھ ہے، ہک پڑھیا لکھیا ہے۔ ان پڑھ آجڑی ہے، پڑھیا لکھیا وقت دا عالم ہے۔ آجڑی عالم تے سوال کریندا، یار اسی بڑے گنہگار ہاں، ساڈا کی بنسی؟ ہن عالم نوں اپنے علم تے علم آہی، اس آکھیا کی ہو گیا، بخشی ونجنا ہے۔ اس آکھیا نہیں۔ ہن آجڑی دی گل سننی ہے۔ اس آکھیا نہیں، اے بازی ہے عقیدت دی، جے ہر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ اے بازی ہے عقیدت دی، جے ہر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ 41 آلیو، دنیا داری توں ہٹ کے کاوش، گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ عادل بھرا، چوتھا پلیٹ فارم دوہڑا ای۔ ساڈی ہک بھین ہک مجموعے دے وچ کھلو کے، کفر دے وچ کھلو کے اللہ اکبر دا نعرہ بلند کیتا ہے، اوہدی عظمت توں قربان۔ لکھ واری جماں، لکھ واری قربان ہو ونجاں۔ اللہ اکبر دا نعرہ بلند کیتا ہے۔ میں اس بھین دی نذر ہک شعر کر رہیا۔ 41 آلیو، باقی سارے شعر ضائع کر چھوڑنے نیں، شعر ضائع نہیں کرنا۔ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی ہے۔ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی ہے۔ رج کے ساری دنیا کولوں کفر دے منہ تے لعنت پئی ہے۔ اور برقعے کان اسلام نوں کاوش کیڈی نڈر شہزادی ڈھئی ہے، جیہڑی جان تلی تے چا کے پردے واسطے لڑدی رہی ہے۔ بسم اللہ۔ ٹھیک ہو گیا جی، عقیدت ہو گئی، بھراواں دی محبت ہو گئی، کیونکہ عقیدت ضروری ہوندی ہے۔ ہن میں اک فولڈر کھولنا ہے تے اوہدا مینوں حکم ہے بھائی احمد نواز عادل۔ فقیر لگن تاں کتے بھونکدن، بھونکدن نا۔ فقیر لگیا، فقیر لگیا، کتے بھونکن۔ بھائی سمی، اک راہگیر کول کھلوتا ہی، اس فقیر نوں حوصلہ دتا۔ اس آکھیا، فقیرا گھبریں نہیں، اے تیرے ڈر توں بھونکن۔ متاں سمجھیں توں انہاں توں ڈریا کھلا ہیں۔ نہیں، اے تیرے ڈر توں بھونکن۔ ساری زندگی اجڑ کتوریاں دا تیرے خوف توں کوکدیاں رہنا ہے۔ ساری زندگی اجڑ کتوریاں دا تیرے خوف توں کوکدیاں رہنا ہے۔ سٹے نہیں ہتھیار دلیری دا، راہ دشمن روکدیاں رہنا ہے۔ اور تنقید دی آڑ جا جا تے گل گل تے ٹوکدیاں رہنا ہے۔ کتے بھونکن واسطے ہوندے ہن، انہاں کاوش بھونکدیاں رہنا ہے۔ بسم اللہ، بسم اللہ بھائی، بسم اللہ۔ میرے بھرا احمد نواز عادل، میرے وڈے بھرا مینوں انعام دتا ہے، حوصلہ افزائی دا شکریہ۔ اور گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ بھائی تصور رانجھا فرانس توں۔ گھر بار لٹا کے بیٹھا ہاں۔ ٹھیک، خیر ہے، ہوندا رہندا۔ او ہک بندہ ہی تے شودے نوں زکام لگا ہویا ہی۔ تے نالا بندہ کھلوتا ہی۔ زور دی نچھ آئی اس نال تے ہتھ وچوں سلوار ڈھے گئی۔ ہن اس ادو آدو ڈٹھا، کوئی بندہ تاں نہیں ویہندا پیا، سلوار چا کے نا ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، ہا، اج تاں یاد کرن والی اخیر کر چھوڑی۔ جی۔ جی بھائی تصور رانجھا صاحب، چلو ہن ہک تاڑی مارو، مشاعرے نوں تھوڑا جیہا چینج کرینے آں۔ بسم اللہ۔ گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے، جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض جئے سنسار اتے۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑن، اگاں کجھ نہیں لانا پیار اتے۔ بڑے اوکھ تے کاوش کنڈ کر لے، لکھ لعنت ایہو جہے یار اتے۔ بڑے اوکھ تے کاوش کنڈ کر لے، لکھ لعنت ایہو جہے یار اتے۔ ہک بندہ بیمار ہے، ڈاکٹر دے، اوہدے ہتھ وچ نبض ہے تے ڈاکٹر نوں آہدا ہے، گل سن لقمان، گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ ہک عرض غریب دی منسیں؟ ڈاکٹر آہدا، اج وی تیری نہیں مننی تاں کیندی مننی، توں جو مرن آلا ہیں۔ کیا سوچا تھا کاوش اور وہ کیا نکلا، بس مختصر سی بات ہے، بے وفا نکلا۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ ہک عرض غریب دی منسیں؟ او آہدا، کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیاں، ہن تاں موت قریب ہے، بڑا کداں سونہہ ملاقات دی بنسیں۔ انجے فائدہ کوئی نوں، تھک پوسیں، میرے زخماں نال جو کھنسیں۔ ساڈے پھٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں۔ جی بسم اللہ، بھائی عمران لیلا صاحب، انہاں دی فرمائش۔ 41 آلیوں، بھائی احمد نواز عادل، چنگا کریے، مندا کریے، اپنا من نہ گندا کریے۔ چنگا کریے، مندا کریے، اپنا من نہ گندا کریے۔ پیار دی خاطر بہوں کجھ کیتا ہے، چل کاوش کوئی دھندا کریے۔ بسم اللہ۔ اور میرے بھائی نصر بھرڑ صاحب، بھرا ثاقب بھرڑ صاحب، میں کر لینا، توں چھڈ دے۔ اچھا، آون والے۔ جی، میرے بھرا شیخ مبشر آف اکانواں، بھائی رمضان، بھائی عمران چدھڑ صاحب، بھائی اقبال سپرا، بھائی جانی آف سرحال، بھائی مسعود مخلص، بھائی اعجاز راج صاحب، بھائی بابر شہزاد قمر، پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ رلا گیا نا کاوش، وہ جو کہتا تھا بہت ہنستے ہو۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا ہے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا ہے۔ بھائی ملک عابد پلائی صاحب آل سعودی عرب، جناب دی نذر شعر۔ دو بیلی ہن، ہک رخصت کرن ویندا پیا ہے، ہک الوداع ہوون واسطے ویندا پیا ہے۔ 41 آلے، ہن رخصت کرن آلا روندا ویندا ہے، الوداع ہوون آلا تھوڑا جیہا ہسدا ویندا ہے۔ ایئرپورٹ تے لت رکھی، سعودی عرب وینا س، رخصت کرن آلا رو پیا تے آہدا ہے، چلو ٹھیک ہے، توں اس پار سجن وگ ویسیں پر تینوں یاد آسی۔ چلو ٹھیک ہے، توں اس پار سجن وگ ویسیں پر تینوں یاد آسی۔ رلے پیک جٹاونی ٹاہلیاں تے، پل پل دلبر تینوں یاد آسی۔ اور میری کاوش ہک ہک کیتی ہوئی گل زندگی بھر تینوں یاد آسی۔ دھکے کھاسیں جدن محلاں دے، ساڈا کچا گھر۔ دھکے کھاسیں جدن محلاں دے، ساڈا کچا گھر تینوں یاد آسی۔ اور ایہہ نویں شعر آ، نویں شعر تھوڑے جیہے پڑھنے اوکھے ہوندے نیں۔ بہرحال شعر میں اپنے بھراواں دی نذر کر رہا، بالخصوص بھائی چوہدری رستم جایا صاحب۔ کئیں مشورہ دتا ای؟ کئیں مشورہ دتا ای، دس سکدا ہیں؟ ساڈی ہاں وچ سیخاں پوڑن دا۔ کئیں مشورہ دتا ای، دس سکدا ہیں؟ ساڈے ہاں وچ سیخاں پوڑن دا۔ کتھوں نیت وچ ریت رلا آیا ہیں، کتھوں سکھیا ای گر دل تروڑن دا؟ اور کیہڑی معافی کاوش، کی فائدہ؟ ڈسکوریاں تے ہتھ جوڑن دا۔ ہن بحث فضول اے بے دردا، جداں فیصلہ کر لیا ای چھوڑن دا۔ ہن بحث فضول اے بے دردا، جداں فیصلہ کر لیا ای چھوڑن دا۔ اور مک ونجے نا طعنے خلقت دے تے طنز کمینیاں سخیاں دے۔ مک ونجے نا طعنے خلقت دے۔ اے میں سارے نویں پڑھدا پیاں۔ مک ونجے نا طعنے خلقت دے تے طنز کمینیاں سخیاں دے۔ جے تہاڈے قدم مبارک بن پوندے، مہمان آ ساڈیاں پکھیاں دے۔ اور کسے کم قیمت کاوش نہیں بھلنے، ڈنگ عشق دی لذتاں چکھیاں دے۔ ساڈے ناں دا عاشق جگ سارا، اساں عاشق تیریاں اکھیاں دے۔